السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج تہاڈے سامنے فیر حاضر ہے نویں ولاگ دے نال۔ لو دوستو، امید کرنے سارے دوست ٹھیک ٹھاک ہون گے، سارے راضی خوشی ہون گے۔ نویں دوست مبارکاں ساریاں نوں، ساڈے چینل نوں سبسکرائب کیتا جے، اور ساڈے نال یاری لائی جے، ساڈی ویڈیو ویکھدے ہو روز۔ تہانوں اللہ خوش رکھے، تہانوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ تے اج ماشاءاللہ الحمدللہ روزہ تے کوئی لگا لگا نہیں۔ باقی معاملات ایہہ نیں کہ حافظ صاحب نوں کہیا کہ حافظ جی ذرا جلدی جلدی ہو جاؤ تیار، تے نرسری چلیے، تے نرسری توں بعد نا ابو نوں دس کے تے چلیے۔ چاچو دا نا دادی دا راتی آیا کال، دادی نے کہیا کہ جی منڈے نوں لگ گئیاں نیں سٹاں، تیرے چاچے دے منڈے نوں، ڈگ پیا موٹر سائیکل، موٹر سائیکل ڈگ پیا، ایکسیڈنٹ ہو گیا، سلنڈر کتے لے کے جا رہیا سی، شارٹ جیہیاں گلاں کوئی دو تن سنیاں نیں۔ باقی چلنے آں، چل کے تے ویکھنے آں کہ کی معاملات نیں۔ حافظ۔ ہاں جی۔ جلدی جلدی تیار ہو جا تے چلیے فیر، چل کے ایہناں دا پتہ کر کے آئیے اشتیاق دا۔ ٹھیک ہے۔ اوہدا نام ہے اشتیاق، لاڈ نال اسیں اوہنوں بھٹی صاحب آہنے آں، ٹھیک ہے جی، پیار نال۔ تے اسیں چلے آں ہن اپنے گاؤں، یعنی کہ چاچو دے بیٹے دا پتہ لین۔ تے تسیں رہنا ساڈے نال نال، ساڈے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن دے بٹن دباؤ، دوستاں نال شیئر کریو تے ویڈیو ساڈی آخر تک ویکھیو۔ تے ہن معاملات دا ویکھیے کہ اوہ راتی کال آئی ہے تے میں تے بہت زیادہ پریشان ہو گیا کہ پتہ نہیں اوہنوں کی ہویا تے کی معاملہ، کس طرح اوہدا ایکسیڈنٹ ہویا جی۔ اوہ ایہہ چھلیا گیا بڑا، اوہنوں سٹاں بڑیاں لگ گئیاں نیں تے انج ہو گیا تے انج ہو گیا۔ چل کے پتہ تے کریے۔ راتی ایس واسطے نہیں گئے، اک روزہ سی، روزے دی حالت چ کی کرن جانا، تے شام the time سی جدوں کال آئی ہے، پتہ لگا۔ ٹھیک ہے، ویسے کل وی اوہ کال، پرسوں وی کال کردے رہے، فون کردے رہے، تے اپنے کول ٹائم ہی نہیں سی لگا تے اوہناں دی گل سنیے۔ ٹھیک ہے جی، باقی رہنا تسیں ساڈے نال نال تے انشاءاللہ باقی معاملات نوں وی چل کے ویکھدے آں۔ ٹھیک ہے جی۔ لو بھئی دوستو، اسیں آ گئے آں باہر نوں، نرسری ول نوں لگے جا رہے آں تے الحمدللہ اللہ دے فضل نال معاملات سارے ٹھیک نیں، رواں دواں کم۔ تے اوہ بزرگ ساڈے بیٹھے ہوئے نیں۔ ٹھیک ہے جی، ایہہ مارکیٹ حسب معمول، ٹھیک ہے۔ لو وی سجنو، دوستو، بیلیو، تسیں ساڈے نال نال رہنا۔ تے ایہہ منڈا ویکھو کیڈا سوہنا، ماہیا آؤندا ای کوئی ٹپا؟ آؤندا ای کوئی؟ نعت آؤندی آ؟ نعت آؤندی آ، پر ذہن چ نہیں آ۔ ایہہ ذہن پاگل ہو گیا ای روزیاں چ۔ یار، تینوں تے تلاوتاں آؤندی۔ آؤندی آ؟ ایہہ مولوی دا منڈا ایدھر آ۔ ککھ نہیں ایہناں نوں آؤندا، مسلمان ہو؟ ہاں۔ سو سناؤ فیر، کلمہ سناؤ، آؤندا جے؟ پہلا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کھلو جا، کھلو جا، کھلو جا، کھلو۔ کی؟ پہلا کلمہ؟ پہلا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ توں سنا۔ ایہہ میرا۔ نہیں آؤندا تینوں؟ سائیں ہے؟ نہیں، پہلا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ توں سنا۔ پہلا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ توں سنا۔ چل تیری واری۔ ایہنوں نہیں آندا۔ مسلمان ہے تے سنا فیر، شرم کیوں محسوس کرنا؟ سنا۔ پہلا کلمہ لا نہیں آؤندا۔ لو جی، ایہہ وی گل ہے جی کہ کلمہ ہی نہیں آؤندا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ خانہ بدوش ہو، خانہ بدوش؟ اوہ جیہنوں پنجابی چ یار چنگڑ آہندے نیں، کاغذ چگن والے، خانہ بدوش نیں۔ لو جی، ایہہ وی نیں تے ایہناں نوں نعتاں بڑیاں آؤندیاں ہوندیاں ہن تے ہن کجھ وی نہیں۔ تے ایہنوں ککھ وی نہیں ایہدی ماں نے سکھایا۔ نہیں نا سکھایا؟ سنا کلمہ، آؤندا ای؟ سکھایا تے ہیگا، ہن نہیں آؤندا۔ اوئے، انج ای آہندا جے، سنایا تے ہیگا تے اونج نہیں آؤندا۔ جاؤ فیر موجاں کرو۔ ایہہ تے حالت ہے ساڈی قوم دی۔ اول کلمہ وی صحیح طرح سانوں نہیں آؤندا، ٹھیک ہے نا؟ اللہ رحم فرمائے ساڈے تے، اپنا رحم تے کرم کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال نیں، ٹھیک ہو؟ اللہ دی رحمت ہے، تسی سناؤ، راضی ہو؟ لو جی، اسیں آ گئے اپنی نرسری چ تے اجازت لینے آں بزرگاں کولوں تے ویکھنے آں جے اجازت مل گئی تے فیر باقی گلاں کراں گے۔ ابو اشتیاق ولوں فون آیا سی راتی کہ اوہنوں کتے کوئی ڈگ پیا ہونے، سٹاں سٹاں لگ گئیاں نیں۔ تے اسیں فیر، میں پھیرا مار آواں حافظ نوں نال لے کے۔ ہاں۔ پتہ کرے گا۔ پتہ کرے گا۔ لو بھئی دوستو، سانوں اجازت گئی ہے مل بزرگاں ولوں کہ اوہدا پتہ کرنا چاہیدا ہے۔ بہتی سٹ سٹ لگ گئی ہے تے چلو۔ 4 وجے سکول۔ چلو ویکھاں گے جے کوئی معاملات بنے انشاءاللہ، جے جیب نے اجازت دتی تے۔ آہندے نیں جی اوہدی خدمت کر رہے او کوئی، جے جیب نے اجازت دتی تے ضرور۔ تہاڈے سامنے ای نیں حالات جیہڑے چلدے پئے نیں ملکی تے غیر ملکی۔ ٹھیک اے، باقی تسیں رہنا ساڈے نال نال۔ ایہہ جی ایہناں دا بھتریجا اے، بھرا دا بیٹا اے جی ایہناں دا۔ اوہ پیو ساڈا کہندا وا، ایہہ ویچ لئیے تے جے ددھ تے 70 روپے کلو ددھ وکدا سی۔ تے آہ جس بندے نوں کہیا نا وی ددھ، اوہ آہندا کہ ددھ میرے کول بڑا اے۔ تیرے کول کنا کو آ؟ اوہنے کہیا میں ددھ 10 کلو دینا۔ اوہنے کہیا 5 کلو روپے دا لاہاں گا۔ 5 کلو۔ 5 کلو روپے دا لاہاں گا۔ تے بھئی دے جایا کر، اوہدا نال برتی دا کم سی۔ دے جایا تے اوہ روپے دے 5 کلو جیہڑا سی نا اوہنوں دتا تے 2 کلو تے 70 روپے جنے بندے ہن اوہدے ول۔ اوہ جیہنے دینے ہن، اوہنوں دے آنے تے اگوں آپے آ۔ ساڈے گھر شروع توں ددھ نہیں وکیا۔ ساڈے گھر ددھ نہیں وکیا۔ جے کسے نے آکھیا نا ددھ دے، تے بھا ایہو گل آکھی اے کہ ددھ لے جایا کر یار، کنے کو دن، 10 دن، 12 دن لے جایا کر، لے جایا۔ اس طرح دے تے کم ہوندے ہن اودوں۔ تے ہن تے بابا جی لوکاں دی دوڑ ای پیسے دے مگر لگی ہوئی آ۔ ہیں؟ 5 روپے دیہاڑی۔ 5 روپے دیہاڑی توں کم شروع کیتا سی؟ مستریاں دا کہ مزدوراں دا؟ مستریاں دا۔ مستری۔ کم نہیں نا۔ مستری کیہڑے آ جیہڑے اٹاں لاؤن والے نیں؟ چلو، اٹاں گھٹ لگدیاں اودوں۔ اودوں جناب کہاڑے پرنائی دا کم سی۔ کہاڑے پرنائی۔ پرنائی ویہنی، دوجے کرنے، بالے کڈھنے۔ بالے کڈھنے۔ پھٹیاں کڈھنیاں، شتیریاں کڈھنیاں۔ ہاں۔ یعنی کہ تہاڈا لکڑی دا کم اے؟ لکڑی دا کم سی اودوں پہلاں۔ تے 5 روپے دیہاڑی؟ 2.5 روپے، 100 بالا چینو، 2.5 روپے لینے کرنے، 100 بالے۔ یار، سانوں وی پتا، پرنائی ہوندی سی۔ پرنائی دو بندے لا دے۔ ہاں، اک واری بور چڑھایا سی۔ ہاں، 2.5 روپے لینے۔ بور چڑھایا سی، ہاں جی۔ 2.5 روپے؟ سینکڑے دے، 100 دے۔ 100 بالا چیرن دے؟ ہاں جی۔ تے اودوں کنک کی بھا سی؟ یار، ایہہ مینوں یاد نہیں، 12۔ کنک 11، 12 روپے ہونی، 11۔ ایتھے ای ہوئے۔ 11 کو روپے، 12 روپے۔ تے جے کوئی پروہنا کسے ول تر جاندا تے کنے پیسے دے کے آؤندے ہوندے او؟ اوہ پیسے نہیں دینے نا، کسے نوں دوانی دوانی چار لینے۔ کسے دے بچے نوں 4 آنے دے آنے، 4 آنے دینے بڑے تگڑے ہوندے ہن۔ وی آہ ساڈے گھر پروہنا آیا، اوہنوں 4 آنے ملے۔ نہیں تے دو پیسے۔ اس طرح دے کم ہوندے۔ یار، آکھیا بتی ہے نہیں اودوں آئی، دیوا بالدے جو ویاہ ہے، دیوا بالدے، مٹی دا دیوا۔ مٹی دے تیل دا؟ مٹی دا دیوا بالدے نیں آپ گھر۔ نہیں، دیوا کاہدا سی؟ اوہدا سی، مٹی دا بنیا سی کہ؟ نہیں، نہیں، اوہ لوہے دا بنیا دا سی۔ لوہے دا، گول جیہا۔ گول جیہا۔ ہاں۔ تے وچ اوہدے ڈیوٹ پانی تے وچ کردے آ۔ آہو، وچ بتی وچ دینی۔ آہ تے فڈ والی موٹی نکی نکی۔ آہو، آہو۔ صحیح اے اوہ کم، صحیح۔ ہن تے آہ کڑیے بڑے بھیڑے وقت ویکھے آ۔ نہیں، نہیں، اودوں اوہ جیہڑی بوتل کنے دی تیل لیٹر ہوندا سی، اوہ لیٹر دا تے ناں ای نہیں سی۔ نہیں، اوہ لیٹر دا ناں نہیں اوہ۔ اودوں اوہ بوتل جیہی ہوندی سی اک ایڈی ساری، اوہدے وچ کوئی تن پاہ پیندا سی۔ یار آکھیا نا، اودوں نا میں جھوٹیاں رکھیاں ہن، ہل واہنا اسیں بابے ڈانگاں پہ۔ اچھا۔ وگھا پیلی واہ کے تے فیر دیہاڑی جانا کرنا۔ واہ۔ 5 روپے دیہاڑی۔ فیر دو منجھاں نال پٹھے بنانے کر شام نوں آ کے۔ واہ۔ جی ہور دی گل اے۔ جی ہور دی گل اے۔ ہن تے ہلیا نہیں جاندا گوڈیاں۔ تریا نہیں جاندا۔ اوہ سیلف کنا چڑھن لگی، لدی آ، کس طرح لدی، ہاں۔ بڑے اوکھیا ہو گیا۔ ہاں، بڑے بڑے کڑیاں بھیڑے ویکھے دے نال یار۔ پھلے واہنے، اتھے پنڈ دے پھلے واہنے کر شام تک ماں جی۔ آہو۔ یار، پھلا نہ بنائیے۔ پھلا بنائیے اک، تے نیانیاں دکھائیے، ایہو جیہا پھلا ہوندا۔ پھلا ایہہ، دو سیرو پانے، تن ڈنڈے تھلے پانے۔ آہو۔ اتے تھلے مٹی پانی، اتے ناڑ پانا۔ اتے فیر جناب اوہ ڈنڈے تن پا کے اتوں رسی پا لینی اوہناں نوں۔ اوہ آہ مٹی وی پا لیندے ہوندے تے ڈھینگر وی پا لیندے رہے۔ ڈھینگر پاندے رہے بہتے ٹاہلی دے۔ ہاں، ٹاہلی دے۔ کیونکہ اوہ سختیاں ہوندیاں ٹاہنیاں، اوہ نال نوں بھندیاں رہیاں نیں۔ کھچ کھچ کے ساریاں کھچیاں بڑے تے گاہ پھورنے کرنے کڑی آوے۔ دو بندے گاہ اوہ گوہا جے کر چھڈدا سی ڈنگر تے فیر؟ گوہا ایسا نہیں سی کردا اوہ۔ ہاں۔ جدوں پتا بندہ مگر ہوندا سی نا۔ ہاں۔ جدوں گوہا کر لگدا سی ڈنگر، اوہ جدوں تھلے ککھ پھڑنے تے تھلے ہتھ کر رہیا۔ شاباش جی۔ ککھ دھر کے تے گوہا تے چک کے باہر سٹ دینا۔ باہر سٹ دینا، دانے چ نہیں پین دینا۔ دانے نہیں پین دینا گوہا۔ دانے چ نہیں۔ پیشاب کر چھڈدا ضرور۔ پیشاب کر چھڈدا سی تردے تردے، ڈھگے کر چھڈدے، ایہناں نوں عادت ہوندی سی۔ دواری وچ پیندے سی۔ جھوٹیاں جیہڑیاں ہن کھلو جاندیاں ہوندیاں نیں۔ چل اج دا اینا ای۔ کیسے کیسے دور رہے نیں یار۔ کیسے دور آ گئے۔ کیسے کیسے دور رہے نیں۔ یاداں ای نیں، ہیں؟ یاداں تے آ، مر گئے بندے نا، تے یاداں مک جانیاں نیں۔ جے اوہ وقت نہیں رہے تے رہنے آہ وی نہیں۔ نہیں رہنے بالکل۔ جہازاں والے وقت نہیں رہنے، ہن لوکاں نے ہونے آپے ای پر لا لینے نیں اپنے آپ نوں۔ اوہ جس طرح کل میں آہندا پیا۔ ہیں؟ 2500 روپیہ ہو گئے زمیندار ہو گئے۔ لوکاں آکھنا اگ لا ہٹے، بجلی نہیں ہے، 2500 روپیہ۔ آہو، آہو، نہیں دیندے۔ آہو، ریٹ 2500 آ جانا، لوکاں باہر ای اگ لا دینی۔ باہر اگ لا۔ ایہہ صحیح ہے۔ ایہہ کٹ رہی کھائیے۔ آہو۔ اینا پورا ہویا تے ویہلیاں رہنیاں، ہور کی کرنے آ۔ لو جی، ماشاءاللہ، الحمدللہ، حافظ صاحب آ گئے نیں۔ چلیے حافظ جی۔ لو بئی دوستو، تسیں رہنا ساڈے نال نال تے اسیں چلیے چل کے تے بھائی اپنے دا پتہ لئیے، چاچے دے بیٹے دا، نالے دادی اماں نوں وی مل آؤنے آں ایسے بہانے نال، ٹھیک ہے جی۔ پرسوں دا فون آؤن ڈیا جی، اوہ ٹھیک نہیں جی، اوہنوں سٹاں لگ گئیاں جی، اوہ موٹر سائیکل ڈگ پیا۔ ہن تسیں رہنا ساڈے نال نال تے انشاءاللہ فیر وی معاملات ویکھنے آں۔ لو فیر اجازت ہے سانوں۔ ٹھیک ہے، اجازت ہے۔ ہاں، جائیے۔ 50 روپے۔ کوٹھے چ نہیں بند ہوندا۔ لو بئی سجنو، اسیں ماشاءاللہ حافظ صاحب نوں نال لیا۔ امامہ شریف کیسا لگدا ہے، کمنٹ چ تسیں دسنا ہے۔ میں تے میرا صاحبزادہ جیہا ہے، اصل لباس ایہدا ایہہ والا ہے، کیونکہ ایہہ حافظ قرآن آدمی ہے تے ایہہ ایہدا لباس ہے۔ ٹوپی پا ہڑدا، زلفاں رہا کے اپنے آپ نوں رول چھڈدا ہے۔ مرضی ہے نا ایہدی، آہاں تے ایہنوں اچھا لباس دتا ہے۔ باقی رہنا تساں ساڈے نال نال، تے انشاءاللہ، انشاءاللہ تہانوں سوہنا جیہا ولاگ بنا کے دکھاواں۔ لو بئی دوستو، اسیں آ گئے آں پمپ توں پٹرول پوان تے اج دا آہ قیمتی ریٹ ہے۔ قیمتی ریٹ کتھے گیا؟ پھیلیا پھیلیا سسٹم۔ 282 روپے اج دا ریٹ۔ چلو جی، ایہہ ساڈے، السلام علیکم جی۔ کی حال نیں؟ ٹھیک ہو؟ راضی ہو؟ لو بئی سجنو، پٹرول پوا لئیے، 300 دا ای پوا لئیے۔ بڑا ہے 300 دا، کیہڑا اسیں کراچی جانا ہے۔ لو بئی دوستو، پٹرول لیا پوا اسیں تے ہن چلیے جناب اپنے معاملات ول نوں۔ ٹھیک ہے جی۔ اوہ ویکھو جی بزرگ ویکھ لو، ننگے پنڈے نہائی جا رہے نیں، موسم بدلیا ہے نا۔ بابیاں دا ویکھ لو، موسم بدلیا ہے۔ السلام علیکم۔ سنیا نہیں۔ سنیا نہیں جی اوہناں نے، میرے بڑے پیار والے ہجے۔ ایہہ جی فصلاں لہلاں ماردیاں جناب، چمکاں ماردیاں۔ ایہہ فصلاں نیں ساڈیاں۔ چڑھدا پنجاب دوستو۔ لو بئی دوستو، ایہہ ساڈے نا سڑک دیاں سائیڈاں تے دیہی ماحول دے معاملات نیں۔ آہ سکول ہے جناب، ایہہ ویکھو نا، لیڈیز وی تھوڑے تھوڑے وچ آ رہے نیں، پر اسیں کوشش کرنے کہ ایہناں دے چہرے نہ آن، پر ماحول ای ساڈا اس طرح دا ہے۔ لو جی، ایہہ مال مویشی ہے جی، ایہہ مال مویشی بدھیا ہویا، جانور دھپ سیکدے پئے، چگالیاں کردے پئے۔ تے میدانی ایریا ساڈا دوستو۔ لو جی، ایہہ میدانی ایریا ساڈا تے اچھا جیہا ویو تہانوں پیش کر رہے آں۔ دھپ چمکدی ہوئی تے دوستو، پیارا جیہا جناب میدانی ایریا تے گندم دی فصل، کنک دی فصل ماشاءاللہ بڑی سوہنی تے ستھری بنی ہوئی ہے ساڈی اللہ دے فضل نال، مالک دی رحمت نال۔ لو بئی دوستو، ایہہ ساڈا پیو دادے دا آبائی پنڈ ہے جی۔ الحمدللہ جی، ایہہ جی کہہ رہیا جی امتیاز، کی حال ہے؟ ہیں؟ ایہہ ساڈے پنڈ دے جناب بندے نیں تے ایہہ ساڈا آبائی پنڈ ہے۔ تقریباً ایہہ زیادہ توں زیادہ 100 توں 150 گھر تے مشتمل پنڈ ہے جی۔ ٹھیک ہے۔ ایہہ ساڈے، میرے دادا مرحوم وی ایتھے ای پیدا ہوئے، اوہناں دے والد وی دسدے نیں کہ ایتھے ای پیدا ہوئے، میرے والد وی ایتھے ای پیدا ہوئے، میں وی ایتھے ای پیدا ہویا تے میرا حافظ صاحبزادہ وی ایتھے ای پیدا ہویا۔ ایہہ ساڈا آبائی پنڈ ہے جی۔ اسیں پنڈ چ داخل ہو رہے آں۔ جی پنڈ دا ماحول، ماشاءاللہ، الحمدللہ۔ السلام علیکم، کی حال نیں؟ ٹھیک او؟ ایہہ جی ساڈی پھپھو محترمہ نیں۔ اللہ پاک ایہناں دی سارے سراں تے قائم و دائم رکھے۔ الحمدللہ، اللہ دا کرم۔ سناؤ بال بچے دی؟ ہاں، سارے ٹھیک نیں، مالک سوہنے دیاں رحمتاں نیں۔ مال ماشاءاللہ اپنا اے؟ ہاں۔ چلو، اللہ برکت دے، اللہ کرم کرے۔ لو بئی دوستو، آہ گلیاں نیں ساڈے پنڈ دیاں، تے ایہہ پھپھو، تاں ایہناں نوں کہیا سی کہ ساڈے پنڈ دی بی بی اے تے ایتھے ایہدی شادی ہوئی اے، تے پھپھو ای لگی نا فیر ساڈی۔ جیہڑا تینوں سوہنا لگدا بنا کے چاڑھ لے، سانوں دسو وی، میں نا سانوں پتہ ای نئیں تینوں کی نرسری لگی اے۔ صحیح ہو گیا۔ لو جی، ہن چلنے آں، دادی محترمہ نوں ملنے آں، نالے پتہ کرنے آں جوان دا، پتہ لگا سی جی اوہنوں سٹاں لگ گئیاں نیں۔ ہاں جی، آؤ چلیے۔ ٹھیک او، راضی او؟ کیہدی کڑی اے؟ چاچو قلبی دی کڑی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ او کی ہویا وے؟ او رگڑاں لگ گئی، ڈگ گیا موٹر سائیکل۔ رگڑاں لگ گئیاں نیں؟ ہاں۔ کتھے لگی اے؟ اللہ اپنا رحم فرمائے، اللہ کرم کرے، رحمت کرے سوہنا۔ پتہ لگا سی یار، میں کہیا چلو پتہ کر آئیے جا کے۔ منڈا میں کہ چڑھ گیا۔ منڈا چڑھ گیا کہ توں آپ ویکھ کے نئیں چلاندا پیا؟ ویکھ کے چلایا میں، گیند بلا ڈیا۔ اوہ ایدھر ڈگ گیند بلا گیا، اوہنوں آکھیا تیز چلاندا سی۔ میٹر 100 دا، میں 100 دا میٹر مارن دیا۔ 100 دا میٹر مارنا۔ 100 دا بھین چود۔ نئیں، گل اوہنوں آکھیا کہ پراں آ، میں پچھاں نوں جانے، گانہہ نکلیا ساڈے ول۔ اوہدی بانہہ نوں وجی موٹر سائیکل دی۔ تے اوہ بچ گیا؟ آہو، اوہ بچ گیا، اوہدی انگل تے بس لگی، پیر دی تے ہتھ۔ اور طبیعت صحت کیسی ہے؟ نہیں؟ کوئی حال نہیں؟ کی ہویا؟ ایدھر آ جا، ایتھے بہہ جا، کتھے بہہ جا؟ کریندے نیں، وے اللہ دا لکھ شکر اے، ہڈیاں بچ گئیاں نیں۔ چھڈ کے نا دوائی لین۔ ہاں، تے میں نئیں ٹیکا لوا کے۔ کتھے گیا بدل؟ کم تے پیا، بوٹے لے۔ بوٹے لے گیا؟ او نا، ایویں گیا لین، نوں لدیا دا ای نا جالا۔ او جیہڑا وا، تے مڑ کے جا گیا مینوں لین۔ میں نئیں، مینوں کتھے پھساؤنا اے ایتھے؟ ہیں؟ اوہدے تے مینوں باہر کھلیا۔ اندر میرے تے کمبل کمبل سٹ گیا۔ آئی جی بل؟ آہو۔ تے دسیا نئیں فیر مینوں۔ فیر جدوں آیا تے ایہدے گل سی سوٹ۔ ویہڑے لمی پئی نیں میں ویکھیا، میں نئیں میرے پتر نوں نظر لگ۔ ایہہ جدوں ویہڑے تے پھیرے نیں میں آہنی آں، آواز ماری گیا، پراں نوں منہ کر کے تے لمی پئی نیں۔ میں نئیں آئی سیاکھ ہے۔ آہندا آہو۔ میں آکھیا وی ہن اگ تے دھر کے لیا جو کتے۔ اگ وی مینوں دھر کے دتی گیا۔ تے دسیا فیر نئیں، جدوں ایہہ آیا ٹوپی دھرن لگا نا، تے لیڑے ایہدے پتر نواں ای سوٹ۔ ہاں۔ اوہ ہر اک دے ماسی بنائی ہوئی اے خالہ۔ لیڑے جدوں ویکھے تے جدوں منڈے آؤن نا، سارے ای ایہہ کھادا ہریش نا جیہڑے نیں، سارے اکٹھے ہو کے۔ ہاں، فیر ویکھیا ایہنوں تے بانہہ دا تے، ہائے۔ لو بئی دوستو، اسیں آئے آں اپنے چاچو دے بیٹے دا پتہ کرن۔ تے چلو، ہڈی تے ایہناں دی بچ گئی اے، اللہ دی بڑی رحمت ہوئی اے کہ چلو کوئی اندرونی چوٹ نئیں آئی۔ باقی فیر وی اوہ رگڑاں، موٹر سائیکل توں ڈگیا تے فیر انج ای ہوندا نا، کوئی معاملہ چھلیا چھلے جاندے نیں۔ ایہناں دے گوڈے تے وی سٹ لگ گئی اے، ایہہ بازو تے وی چھلیا ہویا، جس طرح کہ ایہہ پٹی لگی ہوئی اے۔ ایہہ پٹی ول مارو جی کیمرہ، ایہہ لگی ہوئی اے پٹی ایہناں دے گوڈے تے۔ تے باقی اللہ پاک نے ایہناں نوں اپنے حفظ و ایمان چ رکھن، اللہ پاک رحمت کرے تے فضل کرے ایہناں تے۔ باقی دوستو، تسیں وی دعاواں کرنیاں نیں کہ رب ایہناں نوں شفا یابی دے، اپنا رحم تے فضل کرے۔ اسیں تے گئے ہاں بڑے ڈر، جس طرح کہ تہانوں دسیا کہ پتہ نئیں کی حال اے، دو تن واری کال آئی اے تے پتہ نئیں مسئلہ کی اے کہ منڈا کہندے نیں موٹر سائیکل چوں ڈگ گیا۔ تے ایہہ ماشاءاللہ الحمدللہ ایہہ ساڈے چاچو دا بیٹا اے تے ایہدا نام اے اشتیاق تے اسیں لاڈ نال ایہنوں بھٹی صاحب کہنے آں، ٹھیک اے جی۔ لو سجنو، بیلیو، دوستو، ساڈے چینل نوں سبسکرائب کرنا اے، بیل آئیکن دے بٹن دبانا اے، دوستاں نال شیئر کرنا اے۔ اج دے ولاگ دا کرنے آں اخیر اینڈ، کیوں کہ نماز ظہر the time ہو رہیا، ہن نماز پڑھنے آں۔ اگلی ویڈیو چ انشاءاللہ دوبارہ ملاقات ہوئے گی۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا اے، سانوں دعاواں چ یاد رکھنا اے۔ انشاءاللہ فیر ملاقات ہوئے گی۔ اللہ نگہبان۔ ٹھیک اے جی، اللہ دی سپرد۔